ایہہ وی ایتھے۔ رکھنا تاکہ ایہدے اندروں جیہڑی ہوا ہے نا، ایہہ باہر نکلے نہ۔ ایہدی مہربانی ہے، ایہدی ہوا باہر نہ نکلے، صحیح ہے نا؟ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امتیاز علی سنگی اج نویں ولاگ نال تہاڈی خدمت چ حاضر۔ میں امید کرنا سارے دوست ٹھیک ٹھاک ہون گے، سارے راضی خوشی ہون گے، سارے اپنے پیارے نال پیار ونڈدے ہوئے، محبتاں ونڈدے ہوئے نظام زندگی جی رہے ہون گے۔ لو بھئی سجنو، بیلیو، دوستو، اساں جس طرح کہ شکرقندی لائی سی تے اوہ لئی آ پٹ، ٹھیک ہے جی۔ کچن گارڈن شکرقندی کدی کدی تہانوں وکھائی دی سی، پہلیاں ویڈیو چ اک دو دفعہ وکھائی ہے تقریباً، مینوں جتھے تک یاد ہے۔ کچن گارڈن وی تہانوں اج وکھانے آں۔ تے اج دے معمول دے مطابق اج اسیں شکرقندی جیہڑی ہے نا، اوہ پکانی ہے۔ تے پکان دا اک نایاب تے پینڈو جیہا طریقہ ساڈا، تے بڑا ہی پیارا تے بڑا ہی ستھرا تے سوہنا ستھرا طریقہ ہے۔ اوہدے نال تہانوں پکا کے وکھانی ہے۔ تے میں امید کرنا کہ میرے دوستاں نوں، میرے پیاریاں نوں، میرے محبت کرن والیاں تے میرے چاہن والیاں نوں سوہنی لگدی ہے، ٹھیک ہے جی۔ ہن اسیں ایہہ ویکھو نا، ایہہ میری اک بنین پاٹی سی، ایہہ میری اپنی وی بنین ہے، پاٹی سی تے میں آکھیا ایہہ پنڈ تھاں دا ماحول ہے ساڈا، پنڈ تھاں the culture ہے، انج دیاں حرکتاں ہی کرنے آں تے ہوندیاں وی انج دیاں ہی نیں۔ ایہدے وچ لکان والی تے گل ہی کوئی نہیں جناب۔ ہن چلھے چ اگ بالنی تے ظاہری گل ہے، کوئی ٹاکی ٹوکی وچ دھراں گے تے فیر ہی اگ بلے گی نا۔ تسیں تے جناب ایسا کرے بٹن دبایا ٹچ تے جناب تہاڈا تے جناب سلنڈر چوں گیس فر باہر نکل آئی تے اگ بل گئی۔ اسیں پنڈاں تھاواں دے لوکاں نے پہلاں شاپر لبھنے ہوندے نیں۔ پہلاں جناب بنین، کوئی کپڑا کپڑا پاٹا لبھنا ہے، کوئی ٹاکی ٹوکی لبھنی ہے، ٹھیک ہے نا؟ ایہنوں ٹاکی وی کہندے نیں پنجابی چ۔ تے ایہہ لبھ کے تے فیر وچ تناں گے تے فیر جناب تیلی لاواں گے تے فیر اگ بالاں گے۔ لو فیر میں اگ بالاں، اگ بالاں تے فیر جناب اتے رکھیے ایہنوں۔ تے لکڑیاں کتھے نیں بھلا ساڈیاں؟ لکڑیاں وی کتے دور نہیں۔ سارے معاملات تہاڈے نال اسیں شیئر کرنے نیں، ٹھیک ہے جی۔ آؤ فیر تہانوں وکھائیے۔ ایہہ ساڈیاں لکڑیاں نیں، میں پہلاں لکڑیاں لاگے لے کے آؤنا۔ تے جناب اج نا ٹھنڈ وی بڑی جے، ایہہ وی تہانوں میں دساں، ٹھنڈ بڑی ہے، کورا بڑا ساڈے پین ڈیا ادھر۔ ٹھنڈا کورا پیندا پیا تے جناب معاملات بڑے الجھے پھلجھے نیں۔ ہاں جی، الجھے پھلجھے سمجھدے ہو نا کنوں نیں؟ اوہ ٹھنڈ لگدی پئی ہے، ہور ایتھے کی ہون ڈیا۔ تے ایتھوں لینے آں بالن، بالن لینے آں کوئی تھوڑا جیہا پتلا۔ یار، آہ گھر والے نے کھولیا پہلاں تے ہی۔ ایہہ ڈنڈا وی نال لے چلنے آں اک۔ اوئے آ بئی سجنا۔ سویرے سویرے سردی بڑی آ، پر میرے دل چ خیال آیا کہ اج نا اسیں تہانوں آئیڈیا دینا ہے، تہانوں ٹپس دینا ہے۔ آہ ویکھ، رسی وی ہے وچ۔ چل، آہ رسی کتے بنھن بنان دے کم آئے گی۔ ایتھے رسی رکھی ہے، رسی نال اسیں بنھ کے نا نرسری چوں اپنی چوں، اوتھوں باغ اپنے چوں، بغیچے اپنے چوں اسیں لے کے آؤنے آں جناب بالن اپنا۔ ایہہ بالن سارا ہی اسیں گرمیاں دا سٹور کیتا ہوندا ہے۔ ایس طرح ہی ایہہ موٹیاں نکیاں وچ ہی لکڑیاں تے ایہہ ساریاں وچ پڑے نیں انیاں۔ ٹھیک ہے جی۔ ایہہ ساڈی چونکی، ایتھے بالاں گے اگ۔ تے اگ بالن دے بہترین سٹائل نال اسیں ایتھے لکڑیاں پہلاں تھلے وچ رکھاں گے۔ پہلاں پہلاں مینوں آہندے ہوندے ہن، "تیری اگ لگی نہیں بجھدی۔" سمجھدے ہو نا گل نوں؟ تے جتھے توں اگ لائیں، اوتھے نہیں بجھدی۔ ہن ویکھنے آں بھلا میرے کول لگدی اگ کہ نہیں۔ اگ اسیں لا دتی ہے۔ اگوں اللہ دے حوالے، اللہ نے بالنی ہے تے اللہ دے معاملات نیں، تھوڑی تھوڑی چلدی پئی ہے۔ آؤ فیر باقی کم اسیں شکرقندیاں تے اپنی ہنڈی تے اپنے وچ پائے جان والے ٹیسٹی ٹیسٹی مصالحے، جنہاں نال شکرقندی مٹھی ہونی ہے، جنہاں نال شکرقندی مٹھی ہونی ہے، اوہ کیویں ہونی ہے۔ تے اج دی ویڈیو ایہہ ہی ہے کہ شکرقندی شکر طرح دی مٹھی۔ انج ہی گل کہی ہے نا، شکرقندی شکر طرح دی مٹھی۔ شکر دا پتہ ہے نا؟ اوہ شکر یار، گڑ دی بھین ہوندی ہے شکر۔ صحیح ہے؟ لگ گئی سمجھ؟ چلو لگ گئی، ایہہ تاں بڑی چنگی گل ہے۔ ٹھنڈ تہانوں وی لگدی ہونی ہے۔ ٹوپی میں ایسے واسطے گرم پائی ہے بھائی، ٹھنڈ کول بچ کے رہنا، نمونیا کول بچ کے رہنا۔ کھنگھ مینوں بڑی ہے، بلغم مینوں بڑی ہے، کھاں کھاں تے چھاں چھاں مینوں رات نوں ہوندا ہے، تاں بھائی میں سویٹر سوٹر پا لئے نیں۔ چلو لو جی، ایہہ جے ساڈی شکرقندی، ایہہ والی، ایہہ شکرقندی اے دو ڈیزائن دی، تے ایہہ ساڈی ہانڈی۔ ہانڈی دے وچ اسیں پکانی اے شکرقندی اج۔ ہانڈی دے وچ دیسی معاملہ چ کرنا کم، ٹھیک اے۔ ایہدے توں پہلاں ایہدے وچ پا لیائیے مصالحہ، اوتھوں تھوڑا جیہا مصالحہ لے آئیے۔ آ جاؤ۔ ساڈا کچن گارڈن، بعد چ تہانوں کچن گارڈن وکھانا، ایہدے وچ کی کی نپیا تے کی کی رکھیا تے کی کی میرے کول پیا۔ تے ہن میں جیہڑا مصالحہ وچ پانا اے نا ایہدے، ایہہ میرا مصالحہ، ٹھیک اے جی۔ ایہہ پیا ورے سائیڈ تے رکھیا اے، اک سائیڈ تے۔ ایہہ والا، ایہہ والا کی اے، کیہڑا مصالحہ اے؟ ایہہ اے ساڈے پنڈ تھاں دا، چاولاں دا، دہن دا، مونجی دا، تے ساڈے ایدھر جیہڑا بولدے نیں لوک جھونا، اوہدا بھوسا، اوہدے پودے، ٹھیک اے۔ اگوں لاہ لئی اے اسیں مونجی، ایتھوں لاہی اے، ایتھوں مونجی لئی اے لاہ، چاول لئے بنا، تے ایہہ جیہڑا نا، ایہہ اوہدے تنے نیں۔ ایہنوں آہ ایس طرح کر کے، ایس طرح کر کے، تے ایہدے وچ ایہہ رکھنا ایہنوں، ٹھیک اے جی۔ ایس طرح جیویں چڑیا دا گھونسلا نئیں بندا، چڑیا دا کھڈولنا بندا، چڑی دا، گھگی دا، ایس طرح، ٹھیک اے جی، رکھ لیا۔ ہن فیر چلیے۔ آہ ویکھو نا، اوہ میرے پپیتے لگے، ہے نا خوبصورت منظر۔ آہ ساگ وی بیجیا، ایہہ گلاں میں تہانوں ساریاں وکھالنا۔ تے گھر والی نے لایا پوچا، پوچا میں نئیں لایا کدی، پوچا میری گھر والی لا لو دیندی اے۔ تے آؤ فیر نا چلیے، چل کے شکرقندی پائیے۔ لو جی، ایہنوں اسیں تھوڑا جیہا نا گلا کرنا اے۔ ایہہ جے ہوئے نا فریش فریش پودے، تے فیر تے کمال اے۔ تے ایہہ اے ساڈی تھوڑی جیہی خشک، تے ایہنوں اسیں کنا کو پانی لایا؟ زیادہ توں زیادہ ایہنوں اسیں ایہہ اینا کو پانی پایا ایہدے چ، اینا کو۔ بڑا وی ہوئے گا تے 100 گرام ہوئے گا، ہور کنا کو، ادھ پا وی نئیں پورا پیا پانی، صحیح اے نا؟ ہن کریے کی کہ ایہنوں ایہدے وچ نا اسیں اپنیاں شکرقندیاں تے ڈھول شکرقندی بنی پئی آ، ویکھو نا ڈھول بنی پئی۔ تے ایہدے وچ نا ایہہ ویکھ کٹی گئی اے، ایہنوں رکھیے ایتھے، ایہہ وی ایتھے۔ ایہہ چھری نال کٹ لینے اینا کو سارا۔ ایہہ اسیں تھوڑی جیہی کٹ دتی اے، ایدھر وی تھوڑی جیہی کٹ دینے آں، ٹھیک اے نا؟ تے ایہنوں وی میں تے کہنا ایہنوں وی کٹیے، کیونکہ اسیں نا ایہنوں اچھے طریقے نال کٹ لئیے بونڈیاں نوں، بونڈے کٹیے، ایہنوں کہندے نیں بونڈا۔ تے ایہہ جیہڑی اے آہ ڈھول جیہے، ایہنوں وچ رکھنا اے، ایہنوں وی رکھنا اے، بعد چ ایہنوں رکھاں گے، ایہنوں وی تھوڑا جیہا کٹ لئیے۔ ایہہ دو طریقے دی اے، اک اے لال لال، اک اے سفید سفید، ٹھیک اے جی۔ ایہہ ساڈی کچن گارڈن چوں نکلی سی جناب، تے ساری اوہی اے جیہڑی ہوندی اے، تے ایہنوں ایتھے کر کے ایہدے وچ پریس کرنا اے۔ بھلا ایہہ کیوں میں پریس کرن ڈیا کہ اسیں آں گھر دے ایس ٹائم گھر دے وچ افراد پنج۔ ابو میرے تر گئے، سوری، ابو میرے تر گئے میری اماں کول۔ ایہنوں ایہدے وچ کیویں رکھنا اے؟ ایہنوں، ہاں، ایہدے وچ ایہہ ڈھولک نوں اس طرح کٹ دینا اے۔ ایہہ وی ڈھولک اے، ویکھیے ہمارا کٹیے۔ ایہہ وی شکرقندی اے، ایہہ اے سویٹ پوٹیٹو، تہاڈی سویٹ پوٹیٹو تے ساڈی جناب غریباں لوکاں دی شکرقندی۔ تے ایہنوں تھوڑا جیہا دبا لئیے۔ ایہہ وی نکے نکے پیس وی رکھنے نیں وچ ای۔ ٹھیک اے جی۔ اج میری گھر دی کہن ڈئی سی کہ شکرقندی ابالنی اے تے ابال کے نا تے یانیاں تے رج لوا دینا۔ آہ جڑاں جیہیاں رہن دینے آں، ایہناں نوں رہن دیو، دفع کرو ایہناں نوں۔ ٹھیک اے جی۔ ہن چپنی کتھے گئی؟ چپنی۔ میں تھوڑے جیہے ہتھ دھو لاں اپنے۔ گھر والی نے مشین وی چلائی اے، کپڑے ڈئی اے دھون۔ ایہہ ویکھو نا، ایہہ ویکھو، ایہہ بچیاں دی یونیفارم، ٹھیک اے۔ ایہہ جناب یونیفارم والا کیہنوں آہندے نیں؟ مدرسے جاندے نیں تے چٹے کپڑے پاندے نیں۔ ساڈے ایدھر پاکستان دا رواج اے کہ جیہڑے دین چ جیہڑے صاف ستھرے لوک ہوندے نیں، اوہ چٹے کپڑے زیادہ پسند کردے نیں، چٹے زیادہ لائک کردے نیں۔ تے فیر یونیفارم وی اوہناں دی مدرسے دی جیہڑی اے، اوہ چٹی اے۔ تے گڑیا رانی دی وی یونیفارم چٹی ہوئی اے۔ ایہہ چپنی ساڈی، تے چپنی نوں دھریے ایہدے اتے انج۔ ایہہ بن گیا لاہوری ٹائم۔ انج سدھی رکھنی اے، حالانکہ اسیں الٹی وی رکھ سکدے آں، پر آہاں تے ساری دی ساری اپنی سویٹ پٹاٹی نوں اسیں ساری دی ساری نوں وچ رکھ لیا۔ چلو فیر چلیے چلھے تے۔ چلیے چلیے کہ ساڈی چلن ڈئی اے دما دم، دما دم، دما دم، دما دم، دما دم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ ساڈا قدیمی طریقہ اے شکرقندی نوں ابالن دا، تے نالا وی لمکدا غریباں دا، غریباں بندیاں دے نالے وی لمکدے نیں۔ لیا ہاں وے سجنا، اگ بل گئی آ، اگ ہو گئی۔ ایہہ وی ساڈے کول بہتا فارمولا اے۔ ایہہ چیزاں ضروری نیں، ساڈے پنڈ تھاں the culture اے۔ تے دادی اماں میری ہلے حیات نیں، تے دادی اماں وی اس طرح ای دسدے نیں، تے میری والدہ محترم وی، اللہ پاک اوہناں دے سائے میرے سراں تے قائم و دائم رکھے، اوہناں نے وی جناب اس طرح ای ابالی۔ ایہہ ساڈے کلچر اے تے ایہہ اس کلچر نوں لوک بھل گئے نیں۔ حقیقت ایہہ اے کہ ایہہ آٹا تے بیگم نے گنھیا، ایہہ گنھ کے تے راتی پکائیاں روٹیاں تے اوہ فیر جیہڑا آٹا بچ گیا، اوہنوں اوہنے ڈبی چ پیک کر چھڑیا تے باہر رکھ چھڑیا۔ پوہ دے دن چلن ڈئے نیں، ٹھیک اے جی۔ ایہنوں ہن آٹے نوں بھلا کی کرنا اسیں؟ کی کراں گے، پتہ تہانوں؟ آٹا شکرقندی دے اتے مل چھڑیے۔ نہیں نہیں یار، شکرقندی اتے کیوں ملنا اے؟ انج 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 کر کے نا، ایہہ ویکھیو، انج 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 لڈو بنا کے ایہنوں اسیں ایہدے اتے رکھنا اے تاکہ ایہدے اندروں جیہڑی ہوا اے نا، ایہہ باہر نکلے نہ۔ ایہدی مہربانی اے، ایہدی ہوا باہر نہ نکلے۔ صحیح اے نا؟ ایہہ بن گیا ساڈا، تہاڈا جیہڑا پریشر ککر تے ساڈا دبو دانا۔ دبو دانا بن گیا ایہہ، دبو تاں ایہہ دتا گیا نا ایہنوں۔ یار ایہدیا اگ گئی آ ہو تیز تے ایہہ چپنی گئی آ چکی۔ ہن وچ بن گئی پریشر تے ہن جو اللہ نوں منظور اوہو ای ہوئے گا۔ تے اگ لانی آ مٹھی مٹھی۔ آہاں، اگ ہو گئی ساڈی تیز۔ تیز اگ سانوں چنگی نہیں لگدی، کیونکہ مٹھی مٹھی اگ جیہڑی اے نا، اوہی چنگی ہوندی اے۔ پہلاں اگ، پہلاں، گلا میرا بہہ گیا اے، اگے سیک لگا نا۔ پہلاں اگ جیہڑی اے اوہ تیز لانی اے۔ کیوں تیز لانی اے اسیں؟ کہ ساڈی ایہہ مٹی دی اے، مٹی دی ساڈی ایہہ ہنڈیا وا تے ایہنوں ذرا سیک لگدے آ، سیال دے دن تے ٹھنڈی ہوئی سی، سیک لگدا تھوڑا جیہا لگا ٹائم، صحیح اے نا؟ تے ہن اگ نوں تیز نہیں آ کرنا۔ کیوں نہیں بھلا تیز کرنا اگ نوں؟ اس واسطے نہیں تیز اسیں کرنا کہ ساڈی ایہہ جیہڑی اگ اے نا، ایہدے نال پریشر زیادہ نہ ہو جے، ٹھیک اے نا؟ پریشر زیادہ نہ ہو جے۔ ہن اگ نوں تھوڑا جیہا مدھم رکھنا اے، مٹھی رکھنا اے، سلو رکھنا اے، ٹھیک اے۔ باقی ایہہ جیہڑی چلدی پئی اے، ایہنوں تے چلائیے، باقی لکڑیاں اگوں مزید نہیں لانیاں۔ ہن مٹھی مٹھی اگ تے ایہنوں ابالنا اے تے مٹھی مٹھی اگ تے ایہنوں بنانا اے۔ تے ایہہ طریقہ ساڈا قدیمی پرانا۔ اونج میری گھر والی نے کر لیا برداشت کہ توں ایہناں والا دو روٹیاں دا آٹا لا دتا اے۔ جے میری کتے دادی ہوندی لاگے یا میری والدہ محترمہ ہوندی لاگے، میری امی حضور، تے اوہنے کہنا سی، "پترا، اک پیرا، اک گلیلا آٹے دا لائی دیا"، کیونکہ اوہناں نے بریک بریک سینگنی ول کے نا، ایڈی کو موٹی میری انگلی جڈی، تے اوہناں دوالے لانی، تے میں تے ایڈے ایڈے وڈے سوبر لا دتے نیں۔ صحیح اے نا؟ باقی فیر وی آہ لایا اک روٹی دا آٹا، ٹھیک اے۔ ہن میں نا ایہہ اگ جیہڑی اے ساڈی چلدی رہے گی۔ ہن چلیے، چل کے تے تہانوں تھوڑا جیہا شارٹ جیہا نا اپنے کچن گارڈن دا تے اپنے نکو دا ول جھاتی مروائیے تہاڈی۔ واہوا دن ہو گئے نیں۔ لے بھائی ساول، پھڑ لے، ایہنوں رکھ لے کول۔ ایہہ ساڈا شکرقندی دا بیج بن گیا۔ آؤ فیر کچن گارڈن چ چلیے۔ لو جی، ایہہ ساڈے گملے نیں، ایہہ ساڈا سب معاملات نیں تے ایہدے وچ اسیں سودے بیجے ہوندے نیں۔ سودے سمجھدے او نا تسیں؟ او یارا دیا سودے، ایہناں نوں سودے ای آہندے نیں۔ سمجھیا کرو گل نوں۔ آہ جیہا سودا نا، ایہنوں ایتھے رکھیے، ایس سودے نوں انج کریے۔ تے ایس سودے نوں انج کر کے، یار، ایہہ سودا صحیح نہیں، تے صحیح جیہڑا نا اوہ ایہہ وے۔ ایہہ بھل پانے آں وچ۔ ایہہ میں کچن گارڈن واسطے سٹور کیتی ہوندی آ اپنی بھل۔ ایہنوں ایتھے ہی رکھ کے ایہہ گنڈی نوں ایتھے نپ دینا۔ ایہہ ایہدا بننا بیج، ایہدی نکلنی ہے بیل۔ جدوں بیل نکلنی ہے، اوسے بیل نوں کٹ کے تے اگلی دفعہ فیر اسیں اپنی شکرقندی بیج سکنے آں، ٹھیک ہے جی۔ ایہہ زیادہ گنڈیاں تاں گڈن ڈئے آں کہ وچ کوئی گل وی سکدی ہے، کوئی مر وی سکدی ہے، ٹھیک ہے نا۔ اوس طرح تے ویسے اک ہی گنڈی ہوئے تے اک ہی بیل نکل آئے تے بہت ہی زیادہ ہو جاندی ہے، ٹھیک ہے۔ ہن میں پانی لیاواں تھوڑا جیہا اوتھوں اندروں جا کے۔ پانی پانے آں تے فیر تہانوں وکھانے آں مکمل اپنا کچن گارڈن۔ ایہہ ساڈی اگلے سال دی تیاری ہو گئی، ٹھیک ہے جی۔ ایہہ ایہدیاں بیلاں نکلن گیاں، فیر بیلاں لاہواں گے۔ تسیں ساڈے نال نال رہنا تے انشاءاللہ ساڈے چینل نوں کر لو سبسکرائب، بیل آئیکن دے بٹن دبا لو۔ ایہہ دھنیا لایا، اوہ میں تھوم لہسن لایا، ایدھر آہ پیاز وی لایا، ٹھیک ہے جی۔ آہ ایدھر دیسی فارمی لہسن لایا، لہسن، تھوم، ٹھیک ہے۔ باقی اگلیاں گلاں ایہہ نیں کہ میرے کول ویکھو نا، ساڈے کلچر دیاں چیزاں ساڈے کول پئیاں نیں، ساڈے کلچر دیاں، ساڈے معاملات۔ ایہہ بہت زیادہ شکرقندی بنانی ہوئے، بہت زیادہ معاملات کرنے ہوئے تے ایہدے وچ کرنے نیں، ٹھیک ہے۔ ساڈے کول پئیاں نیں۔ ایہہ میں آلو لائے نیں جی، ٹھیک ہے۔ تھوڑا جیہا ایدھر نوں چلنے آں تے ایہہ میں بتاؤں لائے نیں، بینگن، ٹھیک ہے۔ اگے ایہہ میں مرچیاں لائیاں نیں، ایہہ اسیں لائی آ کوار گندل، ٹھیک ہے جی۔ ایہہ پتھر چٹ دا پودا ہے، ایہہ دوستاں واسطے لایا تے ایہہ ساڈا پپیتے the plant ہے۔ ایہنوں ماشاءاللہ الحمدللہ پپیتے لگے نیں، پر ہلے پکا کوئی نہیں پپیتا، ٹھیک ہے جی۔ اوہ ساگ ہے تھلے پرلی سائیڈ تے زمین چ اسیں ساگ لایا۔ ایہہ وی مرچاں دے پودے لائے نیں، ٹھیک ہے جی۔ ایدھر وی آہ مرچاں دے پودے لائے نیں۔ آہ قہوے دا پودا لایا۔ ڈیلی میں دوپہر نوں قہوے دا ہی لنچ کرنا ہوندا۔ لنچ دا پتہ نا، دوپہر دی روٹی جیہڑی ہے میری سردیاں دی قہوہ ہی ہوندی ہے۔ آہ فیر معاملات ویکھو کڈے سوہنے تے کڈے ستھرے بنائے نیں۔ آہ مولیاں لائیاں نیں، ٹھیک ہے جی۔ تے آہ گاجراں بیجیاں نیں، آہ دھنیا بیجیا ہے، تے آہ کوار گندل لائی آ، ہاں، تے آہ پھلاں والا پودا لایا ہے۔ آہ گملیاں دے وچ، پانی دے وچ جناب ایہہ بیل لائی ہے۔ ٹھنڈ دی وجہ نال ایہہ سارا ٹور خراب ہویا۔ ایہہ ٹھنڈ نوں لائک کردے نیں، پسند کردے نیں ایہہ ٹھنڈ وچ، ٹھیک ہے۔ ایہہ وی ٹھنڈ نوں پسند کردے نیں، اگلے سارے ٹھنڈ نوں پسند کردے۔ آہ چقندر وی میں لایا جی۔ پھلاں والے پودے میں بڑے بڑے خوبصورت لائے نیں۔ اوہ ویکھو ہاں، آہ پھل لمکدا ہویا جھومر طرح، کیڈا سوہنا ستھرا پھل ہے ساڈا۔ ہاں جی، تے ایدھر آہ ساڈی کدو دی ویل ہے۔ کدو پکدے وی نیں تے لتھدے وی نیں، ٹھنڈ نال مردے وی نیں تے زندہ وی رہندے نیں، پر ساڈے کھان جوگے بتھیرے ہو جاندے نیں۔ آؤ فیر ہن نکو ول نوں چلیے۔ آہ بتاؤں جیہڑا نا، اک دن نکو نے کھایا سی سارا کھا۔ نکو نے نا اک دن کھل گیا نا، تے کھل کے اوہنے نا سارا بلوندر بنا دتا۔ اتوں اتوں میں سارا ہی آہ بینگن دا پودا، بتاؤں دا پودا سارا ہی اتوں کٹ دتا۔ ٹھیک ہے جی۔ آؤ فیر جی، ایہہ ہاں، ایہہ بنایا سودا۔ ایہہ ایہدا کمرہ ہے۔ کمرے دے اتے شاپر پایا، کوئی مٹی نہیں پائی، کوئی گل نہیں، کوئی بات نہیں۔ تے ایدھر نوں وی ایہہ ویکھو نا، ایہہ سسٹم، ترپالاں لائیاں نیں اتے، کل لا لا کے نا، کل لا لا کے، تے اڈے نہ، ہوا نال خراب نہ ہوئے۔ تے نکو بادشاہ واسطے نگھا کمرہ۔ اوہو، very good, very good, very nice, کیا بات ہے، کیا بات ہے۔ ہاں بھائی، ٹھنڈ نہیں لگدی؟ کن وکھا لا۔ نہیں، نہیں، کن ایہدے نگھے نیں۔ تے جدوں کن نگھے ہون نا، اودوں پتہ ہوندا ہے کہ معاملات نگھے ہی نگھے نیں۔ نگھے نیں میرے کن؟ میرے ہتھ ٹھنڈے نیں نا؟ ہاں، ٹھنڈے نیں، آہندا پیا ٹھنڈے نیں۔ پٹھے ایہدے پائے نیں، ایہنوں ہلے باہر نہیں کڈھنا، حالانکہ ٹائم واہوا ہو گیا۔ ٹائم واہوا ہو گیا۔ جے موسم نارمل ہوئے تے ساڈے پنڈاں تھاواں دے وچ جناب ایہناں نوں جانوراں اپنے نوں، ایہنوں اسیں جانور نہیں کہندے، ساڈا نکو ہے، ایہہ ساڈا فیملی دا حصہ ہے۔ ایہنوں فیر کڈھ کے ایتھے بنھ دئی دا، ٹھیک ہے جی۔ تے اگ ساڈی چلدی پئی ہے۔ اوئے اگ تیز نہ کرو، مار کے اگ تیز نہ کرو، نس گئی آ گڑیا اٹھ کے۔ اگ نہیں تیز کرنی، اگ مٹھی مٹھی لانی ہے۔ توں بیٹھا وڈیا چوکیدار اگ لان، اینی تیز تے اگ لانی نہیں۔ اوہ بلبلے باہر کڈھن ڈیا۔ بلبلے باہر تے کڈھنے ہی نہیں اوہنے۔ اگ تھوڑی لائی دی ہے، اینی اگ۔ چل کوئی گل نہیں، اینی اگ ہے تے چلو ہتھ ہی سیکنے آں۔ اینی اینی اسیں اگ لانی ہے تے تھوڑی دیر بعد انشاءاللہ ہن اگ پیرو پیر اسیں گھٹا دینی ہے، ٹھیک ہے جی۔ لو بئی سجنو، بیلیو، دوستو، ماؤ، بھینو، بزرگو، تھوڑی دیر بعد، یعنی کہ تھوڑی دا مطلب اگ ساڈی گئی اے ختم ہو، ٹھیک اے جی۔ تھوڑی دا مطلب آپ تسیں سمجھدے او، ہلے وی تھوڑی تھوڑی اگ ہے، ٹھیک اے۔ ایہنوں ہن اسیں اتوں اتاریے تھلے، ہے ہتھ وی جھلن ڈے پئی اے، صحیح اے نا؟ تے ایہہ گیا آٹا ساڈا خشک ہو، صحیح اے۔ تے ایہہ ٹوکری وی لیندی اسیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چھری لیاؤ جی۔ فل سخت ہویا پیا، ویکھو، فل ہارڈ اے، ٹھیک اے۔ تھوڑی جیہی چھری دی مدد نال تھوڑا جیہا کٹنے آں۔ لو جی، دھی رانی نے ایہہ وی لیا دتی اے کہ تاکہ ویہڑا ساڈا کالا نہ ہوئے، صحیح اے۔ ایتھے کر دینے ایہنوں۔ لیا بھائی چھری۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لو بھائی، ایہنوں اسیں تھوڑا تھوڑا چڑھانے آں۔ ایہہ ساڈا پریشر ککر اے، دیسی تے قدیمی۔ جے تہاڈے گھر پریشر ککر نہ ہوئے تے تسیں ایس طریقے نال پریشر والی ہنڈیا پکا سکدے او تسیں۔ بڑا ٹیسٹی تے بڑا سوادی تے بڑا سوہنا ستھرا معاملہ ہوئے گا۔ ایہہ قدرتی معاملات نیں، ٹھیک اے جی۔ لو جی، ایہہ ہے، کیا کمال اے، واہ، کیا بات اے جی۔ ایہنوں رکھیے ایتھے۔ سانول نوش چیک کرنی آ۔ اوئے ہوئے ہوئے ہوئے، ایہہ تے فلوئے بن گئی آ، فلوئے۔ آہا ہا۔ ویکھو نا، ہتھ لگدا ساری ایہدی جلد جیہڑی اے نا، اتردی جا رہی اے۔ ایہہ اسیں ہن جناب، اسیں کھاواں پیواں گے تے موجاں مستیاں کراں گے۔ لے ہاں سانول، ایہنوں توں نکی نوں چیک کر بھلا مٹھی اے کہ نہیں مٹھی۔ بڑی مٹھی شکرقندی، بڑی مٹھی۔ بڑی مٹھی۔ جیویں شہد ہوندا اے۔ شہد ہوندا اے۔ ایہہ ویکھو جی، بالکل ٹھیک اے، بالکل۔ ایہہ جیہڑی اے ایس واسطے ہوندی اے کہ ایہدے چ مٹھا پن ہو جاندا اے تے پانی بالکل تھوڑا لایا سی تے ایہہ جیہڑا جلن بھنن نا، جلن، ایہہ جیہڑی اے، ایہنوں جلن ہوئی اے۔ جے اسیں ڈائریکٹ ایہدے وچ دھر دیندے، پک تے جانی سی، پر ایہدی سکن اتوں ڈیمیج ہو جانی سی، ختم ہو جانی سی تے معاملات سوہنے نہیں ہن رہے ہونے تے ستھرے نہیں ہن ہونے۔ ایہہ ہن چھوٹی جیہی گنڈھی اسیں پھڑنے آں۔ اس طرح تے ایہہ وڈی وی توڑ کے ویکھاں گے نا، ایہہ والی وی توڑ کے وکھائیے تہانوں ہتھ نال ای۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ ویکھ جی، پک گئی اے، پک گئی اے۔ ہن تھوڑی جیہی میں ٹیسٹ کر کے ویکھنا، ایہہ چھوٹی چوں کرنا، ٹھیک اے جی۔ ایہہ چھوٹی جیہی جڑ وی ہوندی جی، ایہہ ویکھو نا، ایہدے چ جڑ ہے، جڑ وی ہوندی اے، ایہدی تھوڑی جیہی چمڑی اتاری۔ ہاں بھئی سانول، کی مزہ اے؟ بڑا مزہ پاپا جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ جناب شکر طرح ای مٹھی ہو گئی اے، جیہدا ناں شکر قندی اے نا، شکر طرح مٹھی تے ایس طرح ای بندی جے۔ جے ایہدے چ پا دئیے پانی، پانی پا کے تے ابال لئیے تے فیر ایہدا مٹھا پن ختم ہو جاندا اے، مٹھا ختم ہو جاندا اے۔ تسیں ایس طریقے نال بنانا اے تے ایہنوں کھانا اے۔ کھٹا پانا اے تے کھٹا پا لو، کالا نمک پانا اے پا لو، سبز مرچیاں دی چٹنی بنانی اے پا لو، کیچپ لانی اے لا لو، اوہ تہاڈی موج۔ ساڈے تے پنڈ تھاں دے دیسی معاملے تے انج دے ای نیں۔ اسیں تے جناب دیچکیاں دے دیچکے ابالنے آں تے کھانے آں تے مزے لینے آں۔ ٹھیک اے جی۔ ویسے ہن تے مہنگی اے، جے کسے دی گھر دی ہوئے تے فیر تے جنی مرضی۔ میرے بچپن چ اسیں تے لائی سی 3 ایکڑ، 3 کلے، مزے وی لئے، کھادی وی، ویچی وی۔ ایہہ وی اک سوغات اے سردیاں دی۔ جس طرح کہ تسیں ویکھن ڈئے او، میں ٹوپی پائی اے، سردیاں دن نیں۔ ایہہ دھیمی اگ تے بنانی اے، اس گل نوں یاد رکھنا اے۔ ایسا نہ ہوئے کہ بعد چ کہہ دو، مولوی نے پتہ نہیں کیویں دی بنائی تے کی کیتا تے کی نہیں۔ ایہہ دیکھ رہے او نا تسیں، ایہدا منہ ڈھکیا سی ایہنے، باہر دی ہوا خارج نہیں ہون دتی تے اندر دی ہوا ایہنوں جان نہیں دتی تے باہر دی آن نہیں دتی، ٹھیک اے۔ بڑی سوادی، بڑی ٹیسٹی تے پک وی گئی اے بغیر پانی توں۔ تھوڑا جیہا پانی لایا، صرف اس واسطے پانی لایا کہ ایہہ پرالی ساڈی سکی سی۔ جے پرالی ساڈی ہری ہوندی تے فیر پانی دی ضرورت نہیں۔ ہاں بھئی، مزہ آیا، آ رہیا۔ اپنا تے اپنے پیاریاں دا خیال رکھیو، ساڈے حق اندر دعا کریو۔ انشاءاللہ، انشاءاللہ بفضل زندگی دوبارہ فیر ملاقات ہوئے گی کسے سوہنے ستھرے پنڈ تھاں دے ولاگ نال۔ ٹھیک اے جی، لو فیر اجازت دیو، میں جاواں اپنے کم کار تے۔ اللہ نگہبان۔ اللہ نگہبان۔